الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سامت نہ نا رب دی یاد بلا سجنا تو غافل موت بلا بیٹھا دل دنیا نال تلا بیٹھا اس دنیا نہ تیرے کام آنا اس دنیا نہ تیرے کام آنا کیتی دنیا کدوں وفا سجنا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا کی جوڑ امیر غریب باندے مل دے کفن وی نال نصیب باندے مل دے کفن وی نال نصیب باندے او جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے او جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے لینے اے وی نے تیرے لا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا صدق اللہ العظیم واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے خاص ہے درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے ہو عزیز ساتھیو میں انشاءاللہ چند منٹان دے اندر اپنی گفتگو بیان کر کے اجازت چاہواں گا توجہ نال سماعت فرمایا جے ساؤنڈ والے بھائی ہلکی جی ایکو کھول آقا علیہ السلام تے نازل ہون والا قرآن کی بیان فرما رہے اللہ ذوالجلال اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اپنا قرآن نازل کر دینے اللہ فرمان دینے واخفض لہما جناح الذل من الرحمت وقل رب ارحمہما کما ربیانی صغیرا
اللہ ذوالجلال فرماؤندے نے اے میرے او بندیو تسی اپنے والدین واسطے عاجزی دے بازو جھکا کے رکھنے نے، نرمی والے بازو جھکانے نے، پستی والے بازو جھکا کے رکھنے نے، اپنے والدین دے نال اچھے اخلاق دے نال پیش ہونا ہے، حسن اخلاق دے نال پیش ہونا ہے، انہاں دے سامنے اکھاں نہیں چکنیاں، انہاں دے سامنے سر نہیں اونچا کرنا، اپنے والدین دی خدمت کرنی ہے، انہاں دا جناب ادب و احترام کرنا ہے۔ آئیے ذرا غور کر دے جایا جے، اللہ ذوالجلال نے والدین دی خدمت کرن والیاں نو دنیا تے اجر و ثواب عطا کر دیتے نے، دنیا تے خدمتاں دے صلے دے دیتے نے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے اے میرے صحابہ، تابعین دے وچوں ایک بزرگ ہے، اویس کرنی نام دا بزرگ ہے، تابعین دے وچوں بڑا نیک بندہ ہے، بڑا بزرگ بندہ ہے، علم والا ہے تے اپنے والدین دی بڑی خدمت کرن والا ہے۔ اگر زندگی اندر او دے نال تہاڈی ملاقات ہو جائے تے تسی او دے کولوں اپنی مغفرت دی دعا ضرور کروایا جے، اپنے گناہاں دی معافی ضرور منگوایا جے، مغفرت دی دعا کروایا جے۔ تے جناب میرے پیغمبر نے وصیت کیتی ہے، میرے پیغمبر دی وفات تو بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا ہے تے قافلہ حج کرن واسطے آ رہے ہیں تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قافلے نو روک کے پوچھ دے لے، قافلے والے ہو تواڈے اندروں اویس کرنی بندہ کیڑا ہے، نام دا بندہ کیڑا ہے؟ تے حضرت اویس کرنی اشارہ کر دینے کہ میرا نام اویس کرنی ہے۔ تے حضرت عمر فرماؤندے نے اویس میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وصیت ہے کہ تابعین دے وچوں بڑا بزرگ بندہ ہے، اویس کرنی نام دا بندہ ہے، بڑی جناب والدین دی خدمت کردا ہے، اپنی ماں دا بڑا احترام کردا ہے، ادب کردا ہے۔ اگر زندگی اندر تہاڈی او دے نال ملاقات ہو جائے تے او دے کولوں مغفرت دی دعا ضرور کروایا جے۔ تے حضرت جی اسی تہاڈے اگے درخواست کرنے ہاں کہ اللہ کولوں ساڈے گناہاں دی معافی دی دعا ہی منگ چھڈو۔ تے حضرت اویس کرنی نے دعا کیتی ہے اللہ کولوں، دعا کرن تو بعد تے حضرت عمر فاروق پوچھ دے نے حضرت جی ہن ایتھوں اگے جان دا ارادہ کدھر نو ہے، کیڑے علاقے دے ول جانا ہے؟ تے حضرت اویس فرماؤندے نے کوفے دے ول جانا ہے، کوفے اندر جانا ہے۔ تے حضرت عمر وقت دے حکمران سی تے کہن لگے حضرت جی میں کوفے دے گورنر نو خط لکھ دینا وا، او تیری خدمت اندر کمی نہیں آن دین گے، تینوں جناب وزیر اعظم ہاؤس دے اندر رہائش ملے گی، چنگے ہوٹل دا کھانا ملے گا۔ تے حضرت اویس کرنی دا جواب سن لو، حضرت اویس کرنی فرماؤندے نے عمر اے او اویس نہیں ہے جیڑا چنگے گھراں دے اندر رہنا پسند کرے، جیڑا چنگے ہوٹلاں دا کھانا پسند کرے، اے تے او اویس ہے جیڑا یتیماں تے مسکیناں دے نال رہنا پسند کردا ہے، جیڑا فقیراں والا کھانا پسند کردا ہے۔ اے او اویس نہیں جیڑا وزیر اعظم ہاؤس دے اندر رہے۔ اللہ دی قسم میرے پیغمبر نے اپنے صحابہ نو وصیت کیتی ہے، میرے صحابہ اویس کرنی کولوں اپنی مغفرت دی دعا ضرور کروایا جے۔ وجہ کی ہے؟ اپنے والدین دی خدمت کرن والا ہے، اپنے والدین دا ادب کرن والا ہے۔
اپنی ماں دا احترام کرن والا ہے، اللہ دی قسم اپنی ماں دا احترام کریا کر، اپنی ماں دا ادب کریا کر، حسن سلوک دے نال پیش آیا کر۔ لوگوں ماں جئی جگ تے بہار کوئی نہ، او ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ۔ پتر کرو ٹورے ماں دعاواں فرماو دی، پتر کر آوے ماں سینے نال لاو دی۔ لوگوں ماں جیا مٹھا من ٹھار کوئی نہ، او ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ۔ لوگوں ماں جئی جگ تے بہار کوئی نہ۔ آئیے ذرا غور کر دے جایا جے، والدین ارگی نعمت دنیا تے کوئی نہیں، والدین دنیا تو چلے گئے نے، اللہ دی قسم اونا واسطے مغفرت دی دعا کریا کر۔ اگر او زندہ نے تے اونا واسطے دعا کریا کر، اللہ ذوالجلال نو آکھیا کر اللہ کل رب رحمہما کما ربیانی صغیرا۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ پاک سانو اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے، اپنے والدین دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ قاری صاحب تشریف لائے نے، اور انشاءاللہ انہاں دا تفصیلاً بیان ہوئے گا۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ جو میں بیان کیتا ہے اللہ پاک میرے سمیت اے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔